دس ڈاکوا، توں ایم پی اے عبدالرحمن نوں کیوں لٹیا؟ اوئے تینوں نہیں سی پتہ کہ اوہدے کول میرے پنڈ السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو، جیندے رہو۔ میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی زبردست فلم لے کے آئے ہاں اور ایہہ فلم ساز اعظم جہانگیر دی بڑی ہی بہترین فلم ہے۔ اور اعظم جہانگیر دے بارے چ اک گل مشہور ہے کہ اوہ جیہڑیاں فلماں بناندا سی، اوہ مختلف موضوع تے اوہدیاں فلماں ہوندیاں سن۔ جس طرح پچھلی فلم میں اوہدا فلم the review کیتا ہے، جس دے اندر اس نے، ہجرت فلم سی اور اس دے اندر اس نے افغان جنگ نوں جیہڑا نا موضوع بنا کے فلم بنائی سی۔ اسی طرح اس فلم دے اندر وی اعظم جہانگیر نے پوست دی کاشت اتے فلم بنائی اور بڑی ہی زبردست بنائی ہے۔ 5 دسمبر 1995 چ بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم سلطان اعظم۔ سلطان تے اعظم دو نام مل کے، دو کریکٹر مل کے فلم بنی ہے۔ سلطان the character سلطان راہی نے ادا کیتا ہے، جد کہ اعظم the character Azam Jahangir نے ادا کیتا ہے۔ ایہہ جیہڑی بیسک کہانی ہے، پوست دی کاشت اتے وے کہ افغانستان دی جیہڑی پوست دی کاشت ہوندی سی یا سرحدی علاقے، جنہاں علاقیاں چ پوست کاشت ہوندی سی، اس توں ہیروئن بندی سی، اس نوں ختم کرنے واسطے اس فلم نوں موضوع بنایا گیا اور بڑی زبردست فلم ہے۔ پولیس اک مجرم دا پیچھا کردی ہے اور مجرم اپنی جان بچان واسطے اک آٹے دی مل وچ داخل ہو جاندا ہے اور بہت سارا آٹا پیا ہوندا ہے اور پولیس کولوں بچن واسطے اوہ ہیروئن جیہڑی ہوندی ہے، اوہ آٹے وچ ہی مکس کر دیندا ہے اور اوہ آٹا جدوں مختلف لوکاں کول جاندا ہے تے اس آٹے دی وجہ توں بہت سارے لوک اور بہت سارے بچے ہلاک ہو جاندے نیں، جس دا سلطان اور اعظم نوں بہت دکھ ہوندا ہے۔ شہزادی نے اس فلم دے اندر اک جرنلسٹ دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ جرنلسٹ ہوندی ہے اور اوہ کچھ لکھن واسطے، کچھ ویکھن واسطے اوہ سلطان تے اعظم دے پنڈ آندی ہے اور سیل کردی ہے۔ بیسک جیہڑی شہزادی ہوندی ہے، اس دا کچھ ہور مشن ہوندا ہے اور اوہ اعظم نوں پھسان دے چکر وچ ہوندی ہے اور سمگلراں دی ساتھی ہوندی ہے اور آ کے اعظم نوں پھسا لیندی ہے۔ صرف تہاڈی اجازت دی لوڑ ہے میاں جی۔ غریباں دا حق مارن والے وڈیریاں نوں میں وڈھ کے رکھ دیاں گا۔ آزمائش دی گھڑی۔ صائمہ نے اس فلم دے اندر روایتی کم کیتا ہے، جیہڑا کہ اوہ کردی ہے ہمیشہ، دو چار گانے کیتے، اس توں بعد اوہدا کم ختم ہوندا ہے۔ عارف لوہار نے اس فلم دے اندر بھولے دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک بھولا بھالا شخص ہوندا ہے۔ جدوں لوک پوست دی کاشت ختم کردے نیں اور اتھے کوئی ہور فصل نہیں ہوندی، لوک جیہڑا نا گورنمنٹ دی امداد دے منتظر ہوندے نیں، لوک مرنا شروع کر دیندے نیں۔ گورنمنٹ امداد آندی ہے، پر جیہڑا اعظم ہوندا ہے، اوہ امداد نہیں لیندا۔ اعظم تے سلطان دونوں دوست ہوندے نیں اور جیہڑا سلطان ہوندا ہے، اوہ اعظم دی حویلی تے آندا ہے اور اوہدی کرسی تے بہن دی کوشش کردا ہے۔ جیہڑا اعظم دا ماما ہوندا ہے، اوہ اوہنوں سخت بے عزت کردا ہے، جس دا سلطان نوں بہت غصہ ہوندا ہے۔ جیہڑا اعظم ہوندا ہے اور سلطان دے نال پیار کردا ہے، اوہنوں بلاندا ہے اور بلا کے امیر اور غریب دا فرق ختم کرن واسطے اپنی کرسی تے بٹھا دیندا ہے، تاکہ امیر اور غریب دا فرق ختم ہو سکے۔ الطاف خان نے اس فلم دے اندر جاگیردار دا کردار ادا کیتا ہے۔ جدوں گورنمنٹ دی طرفوں امداد آندی ہے تے شیرا ڈکیت اوہنوں لٹن دی کوشش کردا ہے، پر جیہڑا اعظم دا ماما ہوندا ہے، اوہ وی اس رقم نوں شیرے ڈکیت توں پہلے اوہ اس رقم نوں لٹ لیندا ہے اور چکر چلان واسطے، دھوکا دین واسطے اپنے پتر نوں گولی وی مار دیندا ہے، تاکہ اس ڈرامے نوں حقیقت دا رنگ دتا جا سکے۔ جدوں اعظم نوں ساری کہانی پتہ چلدی ہے اور شیرا ڈکیت دے کول جاندا ہے، پر شیرا ڈکیت قسم کھا کے کہندا ہے کہ اس نوں اس رقم دے بارے چ کوئی علم نہیں۔ حویلی توں ہی ہوئی سی ماں، تے ہن اس حویلی دا آخری برج الٹا کے ہی خون خرابہ بند ہووے گا۔ رک جا سلطان! چنگیزے دا کردار ہمایوں قریشی نے ادا کیتا ہے اور بڑا ہی زبردست اس نے کم کیتا ہے۔ جدوں پنڈ وچ امداد نہیں آندی تے لوک فاقے کرنا شروع کر دیندے نیں، فاقے ہونا شروع ہو جاندے نیں۔ اور جیہڑا سلطان دا پیو ہوندا ہے میاں، اوہ الیکشن لڑن دا فیصلہ کردا ہے اور کریکٹر آغا تالش نے ادا کیتا ہے۔ پر جیہڑا چنگیزا ہوندا ہے، جیہڑا کہ اعظم دا ماما ہوندا ہے، اوہ اوہدے سلطان دا جیہڑا پیو ہوندا ہے، اس نوں قتل کروا دیندا ہے۔ اور سلطان ایہہ سمجھدا ہے، سلطان نوں ایہہ پتہ چل جاندا ہے کہ جیہڑا اوہ قاتل ہے، اوہ اعظم دا پیو وے۔ اوہ حویلی جاندا ہے اور حویلی تے حملہ کردا ہے اور اعظم نوں کہندا ہے کہ تیرا پیو ہی میرے پیو دا قاتل اے۔ سلطان ہوندا اے، حملے توں بعد پولیس اوہنوں گرفتار کرنا چاہندی اے، لیکن اوہ فرار ہو جاندا اے۔ اور اس غصے چ آ کے اعظم پنڈ تے حملہ کر دیندا، بہت سارے بندیاں نوں مار دیندا اے۔ واپسی تے سلطان وی حملہ کردا اے اور بہت سارے لوکاں نوں قتل کر دیندا اے۔ پولیس سلطان نوں گرفتار کر لیندی اے۔ اوہ جیہڑا چنگیزا آندا اے، اوہ بھولے نوں ماردا اے۔ جدوں بھولے نوں مار پے رہی ہوندی اے، سلطان آ جاندا اے اور سلطان آ کے اوہنوں بچاندا اے اور سب نوں ماردا اے۔ چنگیزا جیہڑا ہوندا اے، اپنی دھی دا رشتہ سلطان نوں دے دیندا اے۔ چنگیزا جدوں سلطان نوں اپنی دھی دا رشتہ دے دیندا اے تے امیری اور غریبی دا فرق ختم کر دیندا اے۔ اور اعظم تے مل کے دشمناں تے حملہ کردے نیں، ساریاں نوں قتل کر دیندے نیں، کیونکہ اس توں پہلے شہزادی آ کے ساری حقیقت دس دیندی اے۔ اور بڑی ہی زبردست فلم اے اور بڑی شاندار فلم اے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔